ایہہ جیہڑا تہانوں نظر آؤندا نا پیا سارا ایریا، ایہہ توپکاپی پیلس یعنی کہ میوزیم دا ہی ایہہ ایریا اے۔ ایس ٹائم اسی استنبول کھلوتے آں، ترکی دا شہر استنبول، اوتھے ہی کھلوتے آں، توپکاپی پیلس چلے آں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے استعمال شدہ چیزاں، یعنی کہ صحابہ کرام رضوان اللہ اجمعین، تابع تابعین دیاں چیزاں اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں استعمال کیتیاں ہوئیاں چیزاں، جیہڑا اوہناں دا حقیقی اوریجنل نعلین پاک اے۔ ویسے ساڈے پاکستان دے وچ بڑیاں ساریاں دو نمبریاں اوہناں نال منسوب پاکاں دے نال کر کے، ایہہ وی چیز اوہناں دی، ایہہ وی چیز اوہناں دی اے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا جیہڑا لکھیا ہویا خط، اوہ اندر پیا، اوہ تہانوں وکھانا جا کے۔ اور ایسے طرح حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، اوہناں دے ہتھاں دا لکھیا ہویا قرآن پاک اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا استعمال کیتا ہویا پیالہ اور داڑھی شریف دا بال مبارک۔ ایسے طرح دسدے نیں وی اندر حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دا عصا مبارک۔ ایسے طرح جیہڑیاں بڑیاں تبرکات نیں، مبارک چیزاں نیں اور ایسیاں چیزاں جیہڑیاں اسی ویکھن نوں ترسنے آں۔ میں اپنیاں اکھاں دے نال اوہ اج ویکھاں گا اور تہانوں کیمرے دی اکھ دے وچ محفوظ کر کے تے انشاءاللہ ایہہ وکھاواں گا۔ میں ایہہ چیزاں فری نہیں ویہندا پیا، ایہدی ٹکٹ دتی جاندی، یعنی کہ ٹکٹ خریدی دی اے اور چنگے بھلے ڈالر لگدے نیں۔ دس وی چھڈنا، ایہہ 2400 لیرا دئیے تے اک بندے دی ٹکٹ ملدی اے اندر جان دی۔ اور میرے نال بھائی ہوری نیں، اوہ مطلب میرے واسطے ویڈیو وی کور کردے نیں پئے، اور اوہناں نے وی 2400 لیرے دی ٹکٹ لئی تاکہ اسی اکٹھے جاں، کیونکہ اوہ میری رہنمائی کرن گے۔ میں نواں بندہ، اوہ مینوں دسن گے کہ ایتھے ایہہ چیز، ایتھے ایہہ چیز، ایتھے ایہہ چیز۔ سو 2400 لیرا ضرب 8، یعنی کہ پاکستانی 8 روپے دا 1 لیرا اے۔ تسی ضرب دے لو تے ویکھ لو کنے دا بندا، اوہ کنے ڈالر بندے نیں۔ سو میں خرچ کر کے شیواں ویکھ رہیا اور تہانوں فری دے وچ ویڈیو بنا کے کیمرے دی اکھ چ محفوظ کر کے تے ایہہ میں وکھانا پیا۔ توپکاپی پیلس استنبول کھلوتے آں، میوزیم دے اندر جا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ریلیٹڈ اوہناں نے جو استعمال کیتیاں چیزاں نیں یا اوہناں دے دور دیاں چیزاں نیں، اوہ انشاءاللہ تہانوں وکھانے آں۔ میرے نال رہیو جے اور ویکھ کے تہانوں اچھا لگے گا۔ اگر ویڈیو اچھی لگے، تھلے کمنٹ کر کے اپنی رائے دا اظہار وی ضرور کریو۔ میرا پیج، چینل، I D, ایہناں نوں فالو کر لو، لائک کر لو۔ اگر اچھی لگے تے اگے شیئر لازمی کر چھڈیو جے۔ میں ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ آ جاؤ جی میرے نال۔ ایہہ جنے لوک آئے نیں، ایہہ سارے ویکھن واسطے ہی آئے نیں۔ ایہہ صرف مسلمان نہیں آ سکدے۔ جیہڑا وی ٹکٹ بھر کے، بھاویں اوہ گورا اے، کالا اے، مسلم اے، غیر مسلم اے، سب نوں اجازت اے کہ اوہ آ کے تے زیارت کر سکدے نیں۔ سو انشاءاللہ جیویں جیویں اگانہہ جانے آں، تہانوں وکھانے آں، ساڈے نال ہی رہیو جے۔ سارا حصہ میوزیم دا ہی حصہ اے۔ آ جاؤ میرے نال، میں انشاءاللہ تہانوں ساریاں ویڈیو وکھانا۔ اللہ حافظ۔